مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، صدیق و عمر جرار میں لکھ لکھ وار صدقے، عثمان و حیدر قرار میں لکھ لکھ وار صدقے، مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، سید صدیق سائندہ پہلا وزیر، سید صدیق سائندہ پہلا وزیر، آقا تو لٹائی جس اپنی جاگیر، آقا تو لٹائی جس اپنی جاگیر، نوری بھی جیندے حبدار میں لکھ لکھ وار صدقے، مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، روضہ سائندہ جنتے تے جنتی صدیقے، روضہ سائندہ جنتے تے جنتی صدیقے، منکر تو پوچھو تیری عقل تے ٹھیک ہے، منکر تو پوچھو تیری عقل تے ٹھیک ہے، کیویں کریں دے انکار میں لکھ لکھ وار صدقے، مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، روزے دیاں چھاواں تھلے وسدا صدیق، روزے دیاں چھاواں تھلے وسدا صدیق، روزے دیاں چھاواں تھلے وسدا صدیق، اکھاں نال ویکھایا پکی تحقیق، اکھاں نال ویکھایا پکی تحقیق، اکھاں نال ویکھایا پکی تحقیق، نوری بھی جیندے حبدار میں لکھ لکھ وار صدقے، مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، جڑے بھی صحابہ دے غلام تے سپاہی ہیں، جڑے بھی صحابہ دے غلام تے سپاہی ہیں، جڑے بھی صحابہ دے غلام تے سپاہی ہیں، سنی قوم دے او ارشد سچے او راہی ہیں، سنی قوم دے ارشد سچے او راہی ہیں، ساڈا او مان تے وقار، ساڈا او مان تے وقار میں لکھ لکھ وار صدقے، مدنی دے سونے سونے یار میں لکھ لکھ وار صدقے، صدیق و عمر جرار میں لکھ لکھ وار صدقے، عثمان و حیدر قرار میں لکھ لکھ وار صدقے۔